اسی طرح علی دا نعرہ مار کے عاشق کہندے نہیں اہل نظر کی آنکھ کا اتارا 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 ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 اہل نظر کی آنکھ کا اتارا شہزادے امام حسن و حسین بیمار ہو گئے کافی دن گزر گئے شہزادے ٹھیک نہیں ہو رہے ایک صحابی ٹورے ٹورے آپ دی مولا علی دی بارگاہ دے وچ آئے تھے آ کے عرض کی تھی یا علی شہزادے ٹھیک نہیں ہو رہے تو اسی انج کرو کہ منت مان لو اگر میرے شہزادے ٹھیک ہو جان گے حسن حسین تے میں فلاں کام کراں گا مولا علی بول کے آخ دینا جے میرے حسن حسین ٹھیک ہو جان 3 روزے میں رکھاں گا سیدہ پاک میاں سندیاں ساتھے بول کے آخ دیاں نے جے 3 روزے مولا علی نے رکھے میرے 3 روزے زہرہ بھی رکھے گی کل کنیزہ پہ میاں سندیاں ساتھے بول کے آخ دیاں جے 3 روزے تساں رکھنے نے تے تواڈے غلام بھی 3 روزے رکھن گے اللہ دی کرنی ایسی ہوئی کہ امام حسن حسین ٹھیک ہو گئے روزے رکھن دا ویلا آ گیا پہلا روزہ پانی دے نال رکھیا مولا علی کے مزدوری کی جڑی اجرت ملی افطاری بعد سے سامان لے کے آئے دسترخوان بچھیا این افطاری دا وقت دروازہ کھڑکیا مولا علی نے پوچھیا باہر کون ہے سوالی بول کے آخدم مسکین آیا ماں کچھ کھامن نو عطا کرو مولا علی نے جو بھی دسترخوان دا پیاسی سارا پکڑیا تے اس مسکین نو عطا کر دیتا پہلا روزہ پانی رکھیا تو دوجا بھی پانی دے نال افطار کیتا دوسرے روزے دی واری آئی پانی نہ رکھ کے چل گئے اس طرح ہی کیتا افطاری دا وقت دروازہ کھڑکیا پوچھیا کون آواز آئی ال یتیم آیا سارا دسترخوان پھڑیا مولا علی نے اس یتیم نو عطا کیتا 2 روزے پانی نہ رکھے تے 2 میں پانی دے نال کھولے تیجا روزہ پانی نہ رکھے مولا علی گئے افطاری واسطے سامان لے کے آئے دسترخوان بچھیا این افطاری دا وقت دروازے دستا کوئی مولا علی پوچھیا بار کون سوالی بول کے آخر دا قیدی آیا ماں کن دنوں تو کچھ کھاتا نہیں تو کچھ کھامن نو عطا کرو مولا علی دسترخوان تے جو بھی پیاسی سارا پکڑے اسے قید نو عطا کیتا ویکھ نبی دے گرانے دیاں سخاوتاں 3 روزے پانی نہ رکھے تے 3 پانی نہ افطار کیتے تے مسکین نو تے یتیم نو تے قیدی نہیں عطا کر دے رہے ہیں آپ کچھ نہیں کھادا یتیم تے مسکین تے قیدی نہیں عطا کر دے رہی حضرات گرامی توجہ رکھے آجے وقت گزریا تو نبی کریم میں تشریف لے کے آگے نبی کریم فرماندے نے زہرا جی بابا جان فرمایا کیڑا عمل کیتا جے عمل اپنے ویڑے کر دیاں رہیاں ہوں تے قرآن رب میرے ویڑے نازل کردہ رہا ہے کیڑا عمل کیتا دے بابا جی کیڑا عمل کیتا ہے کی رب نے قرآن نازل کیتا ہے ان کملی والے آنکھا نے اتھے رب تا قرآن پڑھ کے سنایا میں بھی پڑھا قرآن جے بولو سبحان اللہ اچھو بولو سبحان اللہ آزاد کشمیر والے بارش پھوے نہ تو چیزاں سلیاں ہو جاندیاں نے تے مجھے لگتا ہے بارش پہ یہ تو سی سبحان اللہ دی باری سلے ہو گئے جیڑا فرش بیٹھا ہاتھ چکے بولے سبحان اللہ ودی نو ستے خیر ہو گیا نے اچھا ہاتھ چکے بولو سبحان اللہ نبی کریم نے رب دا قرآن پڑھیا نبی کریم پڑھ دے نہیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ نے فرمایا جڑا مسکین یتیم تے قیدی نو کھانا کھلاؤں دے نہیں انہاں دے نال رب نو بڑا ہی پیار رب دا نیک بندے نہیں نبی کریم نے فرمایا زہرا کیڑا عمل کیتا جی سیدہ ماں گرد کی دی بابا اسی منت منی سی جے شہزادے ٹھیک ہو جان 3 روزے رکھاؤں گئی 3 روزے رکھن دا ویلا آؤ گیا پہلا روزہ پانی دے نال رکھی آئی افطاری دا وقت بھی آ گیا پہلے دن مسکین آیا دوجے دن یتیم آیا تیسرے دن قیدی آیا بابا ایسا 3 دن کچھ نہیں کھانا اسی مسکین نو دیتا ہے اسی قیدی نو دیتا ہے اسی قیدی نو دے دیتا ہے عرض کی دی بابا اسی تے سخاوتاں کر دے رہے ہیں
نبی کریم مسکرا کے فرمایا زہرا تیری ادا رب نو بڑی چنگی لگی نبی دا گھرانہ آوے عرض کی دی بابا اسی دے دوڑے کلو سخاوتاں سکھیاں ہونے سونے جدوں بھی کوئی سوالی آندا ہے اسی سوالی نو کدے بوئے تو خالی جان نہیں دیتا تین دن اسی کتی نو مسکین نو یتیم نو دیندے رہے ہیں نبی کریم مسکرا کے فرماندے نے زہرا تینوں پتہ ہے یتیم بن کے قیدی بن کے اور یتیم تے مسکین بن کے تین دن تواڈے بوہے تے کون آندا رہیا عرض کیتی بابا جی تسی فرما دیو کملی والے آقا مسکرا کے فرماندے نے زہرا او تین دن قیدی بن کے یتیم بن کے مسکین بن کے تیرے بوہے تے جبریل آندا رہیا ہے اور جبریل آندا رہیا ہے آؤ نہ خیال و تخیلات دے وچ جا کے جبریل دے کولوں بھی سوال کریے جبریل کولوں بھی پوچھئے جبریل تو مسکین بن کے آیا یتیم بن کے آیا قیدی بن کے آیا دس تو یتیم ہے اساں جبریل نو جا کے سوال کیتا ہے جبریل دس تو یتیم مسکین قیدی تو تین دن قیدی تو یتیم مسکین بن کے آیا جبریل دس کیا تو یتیم جبریل کہندے نا میں فرشتیاں دا رسول دا سردار اونج تے بیت المعمور دا خطیب رب نے مینوں فرشتیاں دا سردار بنایا پوچھیا جبریل پھر تو یتیم کیوں بن کے آیا قیدی کیوں بن کے آیا جبریل کہندا ہے میں دنیا والیاں نوں دسنا چاہنا وا جدوں محمد ابو آیا جائے محمد دی بیٹی دا ابو آیا جاوے اس بوے دے جبریل بھی منگتا بن کے آندا جدو اے بوہ آیا جاوے نا اس بوے تو جبریل بھی منگتا بن کے آندا ہے اس بوے تو جبریل بھی منگتا بن کے آندا ہے اسے بات سے عشق بولے گیا خدای بڑا لجپا ہے تیرا گھرانہ یا رسول اللہ بیٹھا ہے نا جنہوں یقین ہے کہ نبی پاک دا گھرانہ بڑا ہی لجپال ہے انج ہاتھ کھڑا کرے چھوٹیاں تو لے کے بڑیاں تک سارے ہاتھ کھڑا کرو ہاتھاں تے جھنڈے بنا لینے کیمرہ گھما کے انہوں دے ہاتھ کیچ کرو ہاتھاں تے جھنڈے بنا کے آخنا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا تیرے ٹکڑا پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑا پہ پلتا ہے زمانہ یا تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ جلدی جلدی نال میں اپنی فرمائشاں پوریاں کر رہا ہوں حضرات گرامی توجہ رکھے آج تھکت نہیں نہ وہی تو پھر بولو سبحان اللہ میں بار بار تو انہوں پوچھنا میں پہ ہوں کہ کئیوں دے چہرے میں بڑے نا حیران کے نال پہ دیکھ دینے آتے خوش ہو کے حضور دا ذکر سننا چاہیے ایک باری پھر محبت نہ بولو سبحان اللہ حضرات گرامی توجہ رکھے آجے مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم ممبر تے بیٹھے دے اعلان کیتا میرے کو پوچھو جو پوچھنا جے تے بول کے آکھیا سلونی احمدون العرش زمین دیاں نہیں عرشاں دیاں میں پوچھو علیو بھی جواب دے گا علیو دا بھی جواب دے گا انسانی شکل جبریل آپ دے سامنے تے آکے خدا علی تو سندابہ کیتا میرے کو لو پوچھو جو پوچھو کہ میں جواب دے ماں گا علی دسونا اس وقت جبریل کتھے میں تکیف یا کردہ ہے
جبریل کتھے وے تے مولا علی بول کے آخدے نے اچھا آسمانہ تے ویکھیا زمین تے ویکھیا ساری کو سمتان تے ویکھے آکھیا انت جبریل تو ہی جبریل ہے جبریل نے ادوان کے ارد کی دیا علی کیف علمتا انا جبریل تو انو کی میں پتہ چلیا میں جبریل آئی مولا علی بول کے آخدے نہیں میں آسمانہ تے ویکھی آئی جبریل نظر نہیں آیا میں زمین دیتا تو سراد ویکھی آئی جبریل نظر نہیں آیا میں مشرق مغرب ویکھی آئی شمال جرا میرے نبی نے فرمایا علی دا چہرہ ویکھنا عبادت صحابہ عرض کی تھی سونیاں جڑے تواڈے بعد ساڈے تو بعد لوگ آنگے انہاں علی دا چہرہ نہیں ویکھنا انہاں نوں کیویں ثواب ملے گا میرے نبی نے فرمایا ذکر علی نہیں عبادت علی دا ذکر کرنا بھی عبادت جڑے علی دا چہرہ نہ ویکھ سکن گے علی علی دے نعرے مار کے علی دا ذکر کر کے ثواب لین گے تے علی دا ذکر کرنا ہاتھ چوک کے آنکھنا ہے اہل نظر کی آنکھ کا تارا اہل نظر کی آنکھ کا تارا ڈنڈی نہ مارو کشمیر والی کو تسی سارے ہو تو میں کلا ہاں تے مینوں اپنے ذوق دا مظاہرہ کراؤ تے علی با سے ہاتھ چوکے بولو اہل نظر کی آنکھ کا تارا سجے کو جڑا ہاتھ نہیں چوکو دا نال دا سہارا کراوے او دا ہاتھ چوکے ان کو تیرا دل نہیں کردا مولا علی با سے ہاتھ کھڑا کرنو میرے نبی نے مقام غدیر تے مولا علی دا ہاتھ کھڑا کیتا ایک ہاتھ نبی دا ایک علی دا تے دوویں ہاتھ مولا علی دی تے نبی دی سنت بنا کے انج ہاتھ کھڑا کر کے آکھو علی علی اہل نظر کی آنکھ کا تارا اہل نظر کی آنکھ کا تارا اسے طرح علی دا نعرہ مار کے ایسے کہندے نہیں اہل نظر کی آنکھ کا تارا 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 ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 اہل نظر کی آنکھ کا تارا مینوں کہہ رہے سن کہ نبی دے یاراں دی نال گل سنایا جے اے میں دسن لگا جنہاں دی نظر دا تارا اہل نظر کون نے جنہاں دی تاراں دا اکھاں دا تارا علی نے اے تین یار مولا علی ابو بکر صدیق تے مولا علی تین یار ابو بکر وچکار مولا علی ادھر عمر فاروق تین یار ٹردے جا رہے علماء دے کولوں تو سنیا ہوے گا مولا علی دا قد سی درمیانہ ابو بکر صدیق دا تے عمر فاروق دا قد سی تھوڑا زیادہ اونچا تے تین یار ٹردے جا رہے تے مولا علی دا قد مبارک تھوڑا درمیانہ نیواں قد تے ٹردے جا رہے انہاں دا آپس وچ پیار ویکھ محبت ویکھ او ایک دوجے نوں مذاق کردے نے تے علمی مذاق پہ کردے نے تو وی سنیا جے محبت نال صابری صاحب گل سن کے خوش ہو جاؤ گے تین یار ٹردے جا رہے تے عمر فاروق بول کے آکھدے نے ابو بکر جی علی ویکھو نا ساڈے وچ انج جویں لنا دے وچ نون دا نقطہ ہے لام وڈا وچ نون چھوٹا پھر اگے الف لنا نون دا نقطہ چھوٹا عمر فاروق کہندے نے ویکھو نا کدی علی ساڈے وچ انج لگدا جویں نون دا نقطہ لنا چ اگے بھی تے مولا علی علم تے روادہ سن تے بول کے آکھدے نے عمر فاروق جی جے لنا دے وچوں نون کٹ دئیے تے پیچھے رہ جاندا لا دا مطلب ہوندا کچھ نہیں لا دا مطلب ہوندا کچھ نہیں جے لنا وچ آوے تے کچھ بندا ہے جے خالی لا ہوے تے پھر ہوندا کچھ نہیں انہاں دا مذاق بھی ویکھ انجدا ہے ابو بکر صدیق بھی آ رہے تے مولا علی بھی آ رہے دوویں یار ٹرے ٹرے آ رہے ابو بکر صدیق بول کے آکھدے نہیں اے علی تھانوں مبارک ہوے مولا علی فرمایا کدی مبارک دے رہے ابو بکر صدیق کہندے نہیں میں نبی کولوں سن کے آیا ہوں کل قیامت دا دن ہوے گا جنت دیاں ٹکٹاں علی نے مننیاں نہیں ابو بکر صدیق نو کہندے نہیں مولا علی پاک فرماندے نے تھانوں دی مبارک ہوے جنت دیاں ٹکٹاں تے میں مننیاں نہیں لیکن ٹکٹ اونوں دواں گا جتے اوتے صدیق مور لا کے دے تے تائیوں عاشق بول کے آکھدا اے اہل
اے تارا اے تارا اے تارا اے تارا اہل نظر کی آنکھ کا تارا علی علی